اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر۔ تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب تے نویاں گلاں باتاں، نویں شاعری لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں کریے اج دی براڈ دا آغاز، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر چ پئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے اور ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ جتنے کہ پاکستان دی سرزمین تے لوگ تشریف لیا رہے نیں بیرون ممالک توں، ساریاں نوں کہواں گے جی آیاں نوں، خوش آمدید، تے جیہڑے اتھوں جا رہے نیں، ساریاں نوں کہواں گے خدا حافظ۔ اللہ دے بابرکت نام توں آغاز ہو گیا، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میرا جان ہے۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور میری یوٹیوب فیملی نوں اللہ پاک ہمیشہ سلامت رکھے، ہسدے وسدے دسدے رہون تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ اور اللہ دے اگوں دعا ہے کہ یا رب العزت پاکستان دی خیر فرما اور مسلمان جتنے کہ وی نیں، جیہڑے ملک وچ وی نیں، سارے مسلماناں دی خیر فرما اور اپنے امان وچ رکھ۔ بے حد شکریہ۔ سب توں پہلے تشریف فرما ہوئے نیں بھائی محمد فیاض عطاری صاحب، جی آیاں نوں، خوش آمدید آکھنے آں، ویلکم آکھنے آں۔ السلام علیکم آکھدے پئے نیں۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے آپ کے؟ الحمدللہ میں بالکل خیر و عافیت نال ہاں اور امید ہے کہ تسی وی خیر و عافیت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو۔ اللہ پاک دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے اور اللہ پاک تہاڈی اولاد نوں نیک بناوے۔ اللہ کریم حاسد دے حسد توں، شریر دے شر توں اور جادوگراں دی جادوگری توں اللہ پاک تہانوں محفوظ رکھے۔ جناب، نویاں گلاں باتاں تے نویں شاعری لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ تھوڑی جہی طبیعت وی علیل ہے، ہو سکدا ہے براڈ the جیہڑا ٹائمنگ ہے، ایہہ زیادہ نہ وی ہووے۔ بہرحال کوشش کراں گا کہ میں اپنے پورے ٹائم تے اپنی براڈ نوں لے کے چلاں۔ دوسرے نمبر تے احسان بھائی تشریف فرما ہوئے نیں بیرون ممالک توں۔ جناب، السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ احسان بھائی، میں بالکل خیر و عافیت نال ہاں، تندرست ہاں، خوش باش ہاں اور دعا ہے کہ اللہ پاک تہانوں وی سلامت رکھے، خوش باش رکھے اور پردیسی ویراں نوں کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی پاکستان واسطے اچھا کردار ادا کردے رہو اس طریقے دے نال۔ جناب، بے حد شکریہ احسان بھائی، تہاڈا بے پناہ شکریہ۔ تہاڈے پاسے سردی دا کی حالات ہے جناب، اوہ وی ضرور دس دینا۔ تے شاعری میرے کول کافی ساری، اس توں بعد اسی ٹاپک تے وی گل بات کراں گے۔ ساڈا اج the topic ہے جناب، اسی اس ٹاپک تے وی گل بات کراں گے۔ اور بہترین بندے دی نشانی کی ہے، ساڈا ایہہ جناب اج the topic ہے۔ ضرور اس تے گل بات کرنا اور لکھ کے ضرور بھیج دینا کہ بہترین آدمی دی نشانی کی ہے جناب۔ تہانوں کیویں پتہ چلے گا کہ جیہڑا ساڈے نال زندگی بسر کر رہیا، ساڈا ہم ساتھی ہے، ساڈے نال جیہڑا پیار محبتاں دے دعوے لے کے بیٹھا ہے، ایہہ بندہ پرفیکٹ ہے یا نہیں ہے؟ بہترین مرد دی نشانی کی ہے؟ اور اسی ایہہ وی گل بات کراں گے کہ صحبت دا کتنا اثر ہوندا جناب۔ بہرحال، میرے کول شاعری ہے کافی ساری جناب۔ براڈ نوں لائک کر دینا۔ احسان بھائی، تہاڈا بے پناہ شکریہ۔ جتنے کہ اب آپ براڈ تے تشریف فرما ہو رہے ہو، ساریاں نوں جی آیاں نوں، خوش آمدید۔ سہیل صاحب، بے حد شکریہ جو گوجرانوالے دی سرزمین توں تشریف فرما ہوئے نیں۔ آکھدے پئے نیں، السلام علیکم جی، کیا حال ہے آپ کے؟ میں بالکل خیر و عافیت نال تندرست، خوش باش۔ آواز کیسی آ رہی جناب، ضرور دس دینا۔ اور امید ہے کہ شعیب بھائی تسی وی خیر و عافیت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو۔ اور کافی دناں توں بعد جناب تسی چکر لگایا، تہاڈا بے پناہ شکریہ۔ براڈ نوں لائک کر دینا اور دس دینا کہ آواز کس طریقے آ رہی۔ آواز اگر ٹھیک آ رہی تے باقاعدہ طور تے جناب براڈ دا آغاز کر دئیے۔ میرے کول کافی ساری شاعری وی ہے، کافی ساریاں گلاں باتاں وی نیں۔ اور ٹاپک ساڈا جناب، کیویں پتہ چلے گا کہ جناب اگلا بندہ، تہانوں اچھے آدمی دی پہچان کیویں ہوئے گی جناب؟ ایہہ ساڈا اج the topic ہے، اس تے ضرور گل بات کرنا کہ اچھے آدمی دی کی پہچان ہے جناب۔ ضرور اس تے گل بات کر لینا تاکہ میرے نالج وی اضافہ ہووے۔ آواز کمال آ رہی ہے، بالکل جی، تسی خود ہی کمال ہو۔ اللہ پاک تہانوں کمال لازوال رکھے اور تسی سدا سلامت رہو تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ بے حد شکریہ محمد فیاض عطاری صاحب اور جتنے کہ احباب تشریف فرما ہو رہے نیں، تہاڈا بے پناہ شکریہ۔ میں بالکل ٹھیک ٹھاک ہوں، آپ سنائیں کیسے ہیں؟ اور آواز بالکل ٹھیک آ رہی ہے، آپ بہت دنوں کے بعد آئے ہیں۔ شعیب بھائی، بالکل جی، تسی ٹھیک فرما رہے ہو۔ اوہ تین جیہڑا نا جی، تسی لیٹ آئے ہو یا میں لیٹ آیا، ایہہ ہن فیصلہ تسی خود کر لینا ہے، کیونکہ میں روزانہ پاکستانی ٹائم دے مطابق 8 وجے براڈ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو جائیدا ہے۔ ہن اگر تسی میری براڈ تے نہیں آئے تے ایہدا مطلب ایہہ تے نہیں کہ اسی جناب نہیں آئے۔ اسی تے روزانہ ڈیوٹی دے رہے ہاں، سانوں تے جتھے کھڑے کر کے گئے سی، اسی اوتھے کھڑے ہوئے ہاں جناب۔ بہترین آدمی دی، بہترین انسان دی نشانی کی، ضرور لکھ کے سینڈ کر دینا۔ اور پہلی شاعری میں تہاڈی جناب سماعت دی نذر کر رہیا۔ جتنے کہ براڈ تے احباب ہو، ساریاں نوں گزارش ہے براڈ نوں لائک کر دیو۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے جناب خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا۔ پاکستانی ٹائم دے مطابق میں راتی 8:30 یا 7:45 وجے میں جناب براڈ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو جانا واں۔ ادھر بھائی اتنی ٹھنڈ نہیں ہے جی، زیادہ گرمی ہوتی ہے۔ بالکل جناب، ساڈے کول بہت زیادہ ٹھنڈ ہے، تہاڈے کول گرمی ہے، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ ہمارے پاس آپ کا نوٹیفکیشن نہیں آتا، آج آیا ہے، آج آ گیا ہوں۔ بالکل جناب، تہاڈا بے حد شکریہ۔ نوٹیفکیشن کیوں نہیں آؤندا؟ نوٹیفکیشن آل تے کرو نا، فیر آوے گا۔ کدے کابل، کدے کشمیر، کدے بغداد روندا اے۔ میری دعا ہے کہ اللہ پاک پوری دنیا دے مسلماناں نوں اپنے امان چ رکھے اور مسلمان جس طریقے تنکا تنکا ہو چکے نیں، اللہ پاک انہاں نوں اک جگہ تے اکٹھا کرے جناب۔ کدی کابل، کدی کشمیر تے بغداد روندا اے، فلسطینی قبیلے خانواں برباد روندا اے۔ کوئی رووے لہو انسانیت دا ہو گیا چٹا، کوئی رووے لہو انسانیت دا ہو گیا چٹا، کوئی چاہت بھراواں دی نوں کر کے یاد روندا اے۔ کوئی چاہت بھراواں دی نوں کر کے یاد روندا اے۔ کسے دی آبرو لٹی گئی دھیاں تے بھیناں دی، کسے دی آبرو لٹی گئی دھیاں تے بھیناں دی، کہا کے سارے دی ساری کوئی اولاد روندا اے۔ کہا کے سارے دی ساری کوئی اولاد روندا اے۔ کسے ظالم اجاڑے نیں وفا دے سارے مدرسے، کسے ظالم اجاڑے نیں وفا دے سارے مدرسے۔ کوئی شاگرد روندا اے، کوئی استاد روندا اے۔ دکھی طالب کہے مسلم دے اتے کر کرم مولا۔ دکھی طالب کہے مسلم دے اتے کر کرم مولا۔ وچارا لے کے ہوٹھاں تے فریاد روندا اے۔ وچارا لے کے ہوٹھاں تے۔ جناب، ٹاپک تے گل کیتی محمد فیاض گل بدانا، محمد فیاض عطاری صاحب نے۔ اوہ آکھدے پئے نیں کہ اللہ تعالیٰ آپ کو دن دگنی رات چگنی ترقی دیوے۔ اور ٹاپک تے گل کردے پئے، آکھدے پئے، جو انسان اپنے غصے کی حالت میں بھی اپنی زبان کو قابو میں رکھے، وہ بہترین انسان ہے۔ بالکل جی، تسی ٹھیک فرما رہے ہو۔ جیہڑا بندہ اپنے غصے دی حالت وچ وی اپنے آپ اتے کنٹرول رکھے اور زبان دے وچ ایسے لفظ ادا نہ کرے جیہڑے کہ صلح ہون توں بعد جناب اوہ دل دا چبھن بن جاون، اوہ بہترین انسان ہوندا ہے۔ بالکل جی، تسی ٹھیک فرما رہے ہو۔ تسی کی آکھدے ہو جناب، بہترین انسان دی ہور کی نشانی ہے؟ ایہہ وی ضرور تسی لکھ کے سینڈ کر دینا۔ چلو ٹھیک ہے، میں کسی کام سے باہر جا رہا ہوں، پھر ملاقات ہوگی۔ بالکل جی شعیب بھائی صاحب، تسی جا سکدے ہو، تسی ساڈے پابند بالکل نہیں ہو۔ اگر جے تسی براڈ تے آئے تے جی آیاں نوں، اگر جانا چاہندے ہو تو خدا حافظ۔ تہاڈا بے پناہ شکریہ۔ جنہاں نے براڈ تے رہنا ہے جناب، مینوں پتہ ہے اوہ رکے رہن گے۔ اور تسی وی جناب آئے، سانوں تسی اتنا جناب موقع دتا کہ تسی آئے، تہاڈی زیارت ہوئی، اتنا ہی ساڈے واسطے تے کافی سارا ہے۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ تے تسی جناب اپنے کسے کم جیہڑا تہاڈی مصروفیت، تسی اوہنوں کرو۔ اسی تے ویہلے مصروف ہاں، سانوں تے ایہو ہی کم ہے۔ اور اج میری تھوڑی جیہی نا طبیعت نہیں صحیح، تے اس واسطے شاید میں براڈ نوں لما وی لے کے نہ جا سکاں۔ بہرحال میں کوشش کراں گا کہ ٹائم پورا ہووے اور جس طریقے وی لوگ آ رہے نیں، اور امید ہے کہ انشاءاللہ تعالیٰ ہووے گا لما ٹائم۔ اصل وچ نا میری ایس جاڑ نوں درد ہے، اور جاڑ نوں درد ہون دی وجہ توں بولن دی دشواری ہو رہی۔ اللہ تعالیٰ آپ کو ہمیشہ خوش اور سلامت رکھے، آمین یا رب العالمین۔ محمد فیاض عطاری صاحب، لگتا ہے آج اکیلے ہی ہیں آپ۔ بالکل جناب، میں اج اکیلا ہی ہاں۔ جیہڑا پرویز بھائی ہن، اوہ ہن ڈرائیور ہن، اوہ چلے گئے اپنی ڈیوٹی تے، اپنی ڈرائیوری واسطے اوہ چلے گئے اور میں اکیلا ہی فیر ہونا واں۔ لگتا ہے آج بالکل جناب میں اکیلا ہی ہاں، اور میں اکیلا نہیں وی ہاں کیونکہ تسی سارے لوگ میرے نال ہو اور تہاڈے ہوندیاں میں اکیلا پن محسوس نہیں کراں گا۔ محترمہ صغریٰ بتول صاحبہ اجے تک تشریف لے کے نہیں آئیاں، عرب دے سرزمین دے نال جنہاں دا تعلق ہے، اور انہاں نوں اسی یاد اس واسطے کر رہے ہاں کہ اگر براڈ بعد چ ویکھن تے انہاں نوں پتہ ہووے کہ اسی انہاں نوں یاد کر کے بیٹھے ساں۔ تسی میری یوٹیوب فیملی ہو، میرے واسطے تسی بڑے اہمیت دے حامل ہو۔ اللہ تعالیٰ آپ کا سایہ ہم سب کے سروں پہ سلامت رکھے، آمین۔ محمد فیاض عطاری صاحب، تسی میرے واسطے زیادہ محترم ہو، تسی میرے سراں دے تاج ہو، میرے سر دیاں پگڑیاں ہو اور میرے واسطے تسی قابل عزت ہو۔ تہاڈا بے پناہ شکریہ، تسی میری براڈ تے آئے۔ کل تہاڈے بارے لوگ پچھ رہے ہن کہ کل محمد فیاض عطاری صاحب براڈ تے کیوں نہیں آئے، اور خود ہی جواب دے دیو کہ تسی کیوں نہیں آئے۔ مینوں تاں خیر پتہ ہے، تہانوں وی پتہ ہے کہ تسی کیوں نہیں آئے۔ تے جواب کیہڑا معقول جیہا جواب دینا ہے، اوہ تسی خود ہی دے دینا۔ باقی دوست وی آہستہ آہستہ آ رہے نیں۔ ہم ہمیشہ آپ کے ساتھ رہیں گے۔ احسان بھائی، ایہہ تہاڈا میرے تے بڑا وڈا احسان ہے۔ اج کل دے دور دے وچ سب توں زیادہ قیمتی جیہڑی چیز ہے، اوہ انسان کول اوہدا ٹائم ہی ہے۔ جی، دوائی میں بالکل نہیں لئی اجے تیکر، تے براڈ توں بعد جا کے دوائی لینی۔ انسان دے کول سب توں جیہڑا قیمتی ٹائم ہے، اوہ قیمتی شے، اوہ انسان the time ہے۔ اگر کوئی تہانوں ٹائم دے رہیا ہے، تے سمجھ لو کہ تہانوں زندگی دے اوہ حصہ دے رہیا ہے جیہڑا کہ اوہدے کول لوٹ کے واپس نہیں آنا۔ اس واسطے تسی جناب، تہاڈا میں احسان مند ہاں کہ تسی میری براڈ تے آندے ہو، مینوں ڈھیر ساریاں محبتاں نال نوازدے ہو۔ اللہ پاک تہانوں دن دگنی رات چگنی ترقی دیوے۔ تے میری دعا ہوندی خصوصی طور تے تہاڈے واسطے کہ جتنے کہ میرے پردیسی بھائی نیں یا میرے پاکستان دے ملک وچ نیں، میری یوٹیوب فیملی دا حصہ نیں، یا جتھے جتھے وی مسلمان بیٹھے نیں، اللہ پاک ساریاں نوں اپنی امان وچ رکھے۔ میری طبیعت ٹھیک نہیں تھی، اس لیے نہیں آنا ہوا براڈ پر۔ بالکل جی، براڈ ضروری نہیں ہے، تہاڈے جیہڑے ضروری کم نیں اوہ ضروری نیں۔ ایہہ فیر ساڈی تے ڈیوٹی اک ہو چکی ہے، اس طریقے دی عادت بن گئی کہ جدوں شام نوں، رات نوں 8 ہوندے نیں، 8 وجدے نیں، جیویں ہی 8 دی گھڑی the time alarm ہوندا ہے تے جناب میں براڈ تے آ جانا ہوندا کہ میری یوٹیوب فیملی دی زیارت وی مینوں ہو جاندی، اور ایہدے نال نال کچھ گلاں باتاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں تے کوئی میریاں گلاں، ایہہ گلاں باتاں وی ہو جاندیاں نیں۔ مزید شاعری آپاں شامل کردے ہاں۔ شاعری میں مٹھی پڑھاں گا اس واسطے کہ میری طبیعت جیہڑی ہے نا، اوہ ناساز ہے تے مینوں تھوڑا جیہا، میرے کول زور وی نہیں لگا سکاں گا۔ تے میں مٹھا پڑھاں گا، تسی سمجھن والے لجپال لوگ ہو، تسی سمجھ جاؤ گے انشاءاللہ تعالیٰ۔ جیہڑی میں گل کرنا چاہواں گا، تسی انشاءاللہ تعالیٰ سمجھ جاؤ گے۔ تہاڈی طبیعت نہیں ٹھیک ہے، جس وجہ تسی براڈ تے نہیں آ سکے۔ بالکل جی، اللہ کرے تے طبیعت ہمیشہ ٹھیک رہوے، روحانی طور تے وی، جسمانی طور تے وی۔ اور اج کل پرفتن دور دے اندر ایہہ وی نہیں ویکھیا جا سکدا کہ سکا بھین بھائی دے اُتے اعتبار کرنا وی بڑا مشکل ہو گیا۔ یا اللہ، اس پرفتن دور دے وچ ثابت قدم رہن دی توفیق عطا فرما اور اپنے خاص فضل فرما، تاکہ اچھے تے برے دی پہچان ہو جاوے، پرکھنا نہ پوے اور خود ہی پتہ چل جاوے کہ کون اچھا تے کون برا۔ اوہ مینوں ازماندا پھردا ہے، میں اوہنوں ازمایا۔ اوہ مینوں ازماندا پھردا ہے، میں اوہنوں ازمایا۔ ایسے رولے دے وچ مکیا سوچاں دا سرمایا۔ اوہ مینوں ازماندا پھردا ہے، میں اوہنوں ازمایا۔ ایسے رولے دے وچ مکیا سوچاں دا سرمایا۔ کی پرواہ کسے دی اوہنوں، دل جے اوہدا آیا۔ کی پرواہ کسے دی اوہنوں، دل جے اوہدا آیا۔ آپے نچن لگ پیا کملا، آپے مجمع لایا۔ آپے نچن لگ پیا کملا، آپے مجمع لایا۔ ویکھ لیا اے اوہنوں کسے بہانے، مت نہیں آؤندی۔ ویکھ لیا اے کسے بہانے، اوہنوں مت نہیں آنی۔ جیہدے اُتے پچھل پیریں جھڑیلاں دا کیتا سایہ۔ جیہدے اُتے پچھل پیریں جھڑیلاں کیتا سایہ۔ خبرے اوہنوں چانن دے وچ نیندر نہیں سی آؤندی۔ خبرے اوہنوں چانن دے وچ نیندر نہیں سی آؤندی۔ ساڈے گھر دا بلدا دیوا تاہیوں اوہنے بجھایا۔ ساڈے گھر دا بلدا دیوا تاہیوں اس بجھایا۔ آپ بس 10-15 منٹ کی براڈ کر لیں اور پلیز آپ آرام کریں، براڈ کل بھی ہو جائے گی۔ بالکل جی، براڈ کل ہو جائے گی، تہاڈی کل زیارت وی ہو جائے گی۔ اور میں سمجھیا کہ میں تہانوں براڈ تے آواں، جیہڑے میرے یوٹیوب فیملی، اوہناں دی زیارت میں کر سکاں۔ مینوں تہاڈے نال ملنا اور اس فون دے راہیں، اس فون دی مہربانی ہے کہ جیہڑے میرے مخلص دوست میرے نال تشریف لے کے آؤندے نیں، اوہناں نال ملاقات دا ذریعہ بندا ہے۔ بہرحال، شعر سماعت کرو تے شعر تے توجہ دینا۔ احسان بھائی، تسی بہت داد دے رہے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دوگنی تے رات چوگنی ترقی دیوے۔ اوہ مینوں ازماندا پھردا ہے، میں اوہنوں ازمایا۔ ایسے رولے دے وچ مکیا سوچاں دا سرمایا۔ کی پرواہ کسے دی اوہنوں، دل جے اس دا آیا۔ آپے نچن لگ پیا کملا، آپے مجمع لایا۔ ویکھ لیا اے اوہنوں کسے بہانے، مت نہیں آؤندی۔ جیہدے اُتے پچھل پیریں جھڑیلاں کیتا سایہ۔ جناب، خبرے اوہنوں چانن دے وچ نیندر نہیں سی آؤندی۔ ساڈے گھر دا بلدا دیوا تاہیوں اس بجھایا، تاہیوں اس بجھایا۔ ساڈے گھر دا بلدا دیوا تاہیوں اس بجھایا۔ ایہو ہنیرے کولوں ڈردا بوہا کھول نہ سکیا۔ اوہ ہنیرے کولوں ڈردا بوہا کھول نہ سکیا۔ کرناں اوہدے گھر دا بوہا کئی واری کھڑکایا۔ کرناں اوہدے گھر دا بوہا کئی واری کھڑکایا۔ اوہ کہندا اے شرم حیا دا وارث منو مینوں۔ اوہ کہندا اے شرم حیا دا وارث منو مینوں۔ ننگ دا کاسا جیہنے ساڈے ہتھاں وچ پھڑایا۔ ننگ دا کاسا جیہنے ساڈے ہتھاں وچ پھڑایا۔ اوہ کہندا اے ایس چمن دا راکھا مینوں سمجھو۔ اوہ کہندا اے ایس چمن دا راکھا مینوں سمجھو، جیہنے گلشن دے وچ بھانبڑ تھاں تھاں تے بھڑکایا۔ جیہنے گلشن دے وچ بھانبڑ تھاں تھاں تے بھڑکایا۔ انسانیت دی ہمدردی کردا اے اوہ ویکھو، جیہنے اپنے تیراں اُتے وی ہے مہرا لایا۔ آخر ویلا پچھسی اوہنوں اوس شریکاں ہتھوں، ساڈا ہسدا وسدا ویہڑا کیوں ویران کرایا۔ اور سکھ سمے دا قاتل ہووے جیہڑا دیس دا حاکم، سکھ سمے دا قاتل ہووے جیہڑے دیس دا حاکم، اوتھے باغی ہو جاندا اے اپنے آپ رعایا، اوتھے باغی ہو جاندا اے اپنے آپ رعایا۔ کوئل بلبل ڈردے مارے چپ سہیڑے بیٹھے، کوئل بلبل ڈردے مارے چپ سہیڑی بیٹھے۔ اچے رکھاں اتے بیٹھے کاواں شور مچایا، اچے رکھاں اتے بیٹھے کاواں شور مچایا۔ اور لفظاں دی آواز دے اتے جد پابندی لگی، بے سریاں بے تکیاں سوچاں اوتھے جشن منایا۔ ہور وی خبرے کتنا عرصہ نیندر ٹھاٹھاں لیندی، اک مصنف دی چیخ نے آ کے ستا شہر جگایا۔ ہن وی ویلا اے جے سوچ لویں تاں سکھر دپہرے، کم کوئی نہیں دیندا شیشے دی چھتری دا سایہ، کم کوئی نہیں دیندا شیشے دی چھتری دا سایہ۔ پیارے دوستو، اک میرا تجربہ اے، زندگی دا نچوڑ اے، اس تے ضرور غور کر لینا۔ دوستیاں وی ہوندیاں رہن گیاں، دوست وی آؤندے رہن گے، بندے وی رہن گے۔ اور جیہڑے بندے، جیہڑے لوک اپنی بیوی نوں، اپنی عورت نوں کم عقل سمجھدے نیں، تے جناب سمجھ لو کہ اوہ بندے پرفیکٹ نہیں نیں۔ اور جیہڑی بیوی نوں اپنی پیر دی جتی سمجھدے نیں، کل نوں ایہہ جتی اوہدے سر چ وجنی ہوندی اے۔ اس واسطے عورتاں دے وی کچھ حقوق نیں، کچھ مرداں دے حقوق نیں، اور اوہ کامیاب تے بہترین مرد اے جیہنوں غصہ لیٹ آوے تے جلدی منی جاوے۔ جناب، ایہہ کامیاب، ایہہ اپنا ٹاپک آ۔ فیاض عطاری صاحب فرما رہے ہن کہ جناب، بہترین مرد اوہ ہے کہ جیہڑا غصے دی حالت وچ وی اپنی زبان تے کنٹرول رکھے۔ بالکل جی، اوہ ٹھیک فرما رہے ہن۔ اور میرا پوائنٹ آف ویو ایہہ ہے کہ کامیاب ترین اور سچا اور سچا بندہ اوہ ہے کہ جیہنوں غصہ لیٹ آوے تے جلدی من جاوے۔ اوہ وی سچے لوک ہوندے نیں۔ بہرحال، تہاڈے کول وی ہون گے۔ اج کل دو مونہی تلواراں ورگے لوک نیں۔ بالکل درست کہا آپ نے۔ بالکل جی، محمد فیض عطاری صاحب، زندگی دے اک بندے نوں اگر ٹھڈا آ جاوے نا، تے اوہدے کوئی آکھے لگے تے اوہ 100 نوں بچا سکدا اے، اگر کوئی اوہدی گل منے۔ اس گئے گزرے دور دے وچ نسبتاں بڑی شے نیں۔ نسبت کسے نہ کسے نال ضرور ہونی چاہیدی اے۔ ایسے نال نسبت ہونی چاہیدی اے، جدوں تہانوں کوئی بھار پوے، کوئی مصیبت پوے، کوئی دکھ آوے، تے تہانوں پتہ ہووے کہ میرے مگر کوئی کنڈ تے کھلوتا اے، جیہنے میرے دکھ تے بھار ونڈا لینے نیں۔ نسبت جدوں کسے اچھے دے نال ہو جاندی اے، تے فیر اوہ اوہنوں اپنے رنگ چ رنگدا اے، تے فیر اوہدی قیمت وی اتنی کر چھڈدا اے جتنی اوہدی نسبت آلے دی قیمت ہوندی اے۔ مثال دے طور تے ددھ دی قیمت ساڈے کول 160 روپے کلو اے، تہاڈے پاسے وی یقیناً اتنی ہونی۔ پانی دی کوئی قیمت نہیں۔ میں وضو کرن بیٹھا، کتنے توں کتنا لڑھا چھڈیا۔ اگر پانی دی اک گڑوی پکڑ کے ددھ چ ملائیے تے اس پانی دی قیمت وی ہو جائے گی 160 روپے کلو۔ اوہدی وجہ ایہہ کہ اوہنے اوہدی نسبت پکڑ لئی۔ اس واسطے نسبتاں ضروری نیں، اور تھارے تھاراں تے، جگہ جگہ تے نسبتاں وی نہیں بنانیاں۔ اکے جگہ دا ہو کے رہو گے تے انشاءاللہ تعالیٰ تسی کامیابی حاصل کر سکو گے۔ باقی نسبت دی ہور وی مزید گل کردا چلاں کہ جناب، نسبت اگر بھٹھے تے اٹاں ہوندیاں نیں نا، تے اوہ اٹاں نوں فیر جدوں بازار چ ویچیا جاندا اے، کچھ اٹاں غسل خانیاں تے لگ جاندیاں تے کچھ مسجد دے مینار چ لگ جاندیاں نیں۔ جیہڑی غسل خانے چ لگدیاں نیں، جتی سمیت اوتھے بندے لوک چلے جاندے نیں۔ جیہڑی مسجد دے محراب تے ہوندیاں نیں، اوہناں نوں لوک چمدے وی نیں اور اوہدا احترام وی کردے نیں۔ ہکے بھٹھے تے پکن آلیاں اٹاں، ہکے مستری نے لائیاں اٹاں، جدوں اوہناں دی نسبت دا فرق پیا تے اوہناں دے وچ فیر اتنا فرق آ گیا۔ اس واسطے اپنے نسبتاں، اپنے معاملات درست رکھو۔ اج دی براڈ میں اتنے تک کر رہیا کیونکہ میرے منہ نوں تھوڑی جیہی درد اے اور میں ایہدے واسطے میڈیسن وی لون واسطے جانا اے، کیونکہ میرے منہ نوں درد اے تے میرے کول بولیا نہیں جا رہیا، تے اس واسطے میں تہاڈا زیادہ ٹائم we waste نہ کراں۔ سارے دوستاں نوں گزارش اے کہ میں خیال ٹی وی تے اک ویڈیو اپلوڈ کیتی اے، اوہنوں جا کے ضرور وزٹ کر لینا۔ تہانوں اوہدے کول کوئی نہ کوئی فائدہ وی مل جائے گا اور مینوں ویو وی مل جائے گا اور اس توں علاوہ تہاڈے بھائی دا فائدہ ہو جائے گا۔ جیہڑے وی دو دوست تسی آئے ہو، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، کدی کوئی تہانوں کوئی غم دا سایہ نہ آوے۔ تسی سدا سلامت رہو، ہسدے وسدے دسدے رہو۔ تے کل انشاءاللہ تعالیٰ 8 وجے میں براڈ لے کے تہاڈی خدمت چ حاضر ہو جاواں گا۔ کل 8 وجے فیر تسی تشریف لے آنا۔ فی امان اللہ، اپنا خیال رکھنا، دکھ سکھ ونڈدے رہیا کرو پیارے دوستو، دکھ ونڈن نال گھٹدے نیں، خوشیاں ونڈن نال ودھ جاندیاں نیں۔ فی امان اللہ، پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔